اچا نام صحابہ دا، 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 اعلیٰ رتبے عظمت شوکت شان مقام صحابہ دا، اچا نام صحابہ دا، اچا نام صحابہ دا، اچا نام صحابہ دا، گہر نبی او رنگ وچ رنگے، گہر نبی او رنگ وچ رنگے، او ہند نبوی رنگ وچ رنگے، جنت خود جنانوں منگے، رسی اللہ والا تملا او انعام صحابہ دا، اچا نام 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 صحابہ دا، کالیا کالک نمل، کالیا کالک نمل، تو چل صحابہ دے گر، تو چل صحابہ دے گر، بن منجتا بے تاج چنوکر اور غلام صحابہ دا، اچا نام صحابہ دا، اچا نام صحابہ دا، اچا نام صحابہ دا، اچا نام صحابہ دا، زندگی نہیں موت بر، زندگی نہیں موت بر، موت دا نہیں کوئی ڈر، زندگی نہیں موت بر، جو صحابہ کا دیوانہ ہاتھ چک، زندگی نہیں موت بر، موت دا نہیں کوئی ڈر، زندگی نہیں موت بر، موت دا نہیں کوئی ڈر، سائیں دے آسے پاسے دلکش خوشیاں دے آرام صحابہ دا، اچا نام صحابہ دا، اچا نام صحابہ دا، اچا نام صحابہ دا، اچا نام صحابہ دا، جے تک زندگی دے ہنسا، جے تک زندگی دے ہنسا، جیلانی مرشد نال، جے تک زندگی دے ہنسا، جیلانی مرشد نال، سانو بخشے آن پلایا پلا تام صحابہ دا، اچا نام صحابہ دا، اچا نام صحابہ دا، اچا نام صحابہ دا، اچا نام صحابہ دا، سارے محبت سے درود پاک پڑھ لیں۔ کس قدر ہے بنایا ہنسی مصطفیٰ، مصطفیٰ جان دیں یا خدا جان دیں، کس قدر ہے بنایا ہنسی مصطفیٰ، مصطفیٰ جان دیں یا خدا جان دیں، جس دی عظمت سمجھ وچ کیویں آسیا، او دا نام لین تے شان تے پا جان دے، کس قدر ہے بنایا ہنسی مصطفیٰ، مصطفیٰ جان دے یا خدا جان دے، جس دی زلفان لا کے خدا، جس دی زلفان لا کے خدا، والقمر ہے پیشانی تے مکھ والزہا، اللہ دی قسم نعت خانہ خطیب
دے بس وچ نہیں، نعت خانہ خطیباں دے بس وچ نہیں، او دی تعریف قرآن سنا جاندا ہے، کس قدر ہے بنایا ہسی مصطفیٰ، مصطفیٰ جاندا ہے یا خدا جاندا ہے، سائیں دے دربار عالی دی کیا بات ہے، سائیں دے دربار عالی دی کیا بات ہے، جتے تل دی نیوکا تے ذات ہے، پاویں حبشاں چوں وکدا غلام عبدے، اونوں کعبے دی چھت تے چرا جاندا ہے، کس قدر ہے بنایا ہسی مصطفیٰ، مصطفیٰ جاندا ہے یا خدا جاندا ہے، کس قدر ہے بنایا ہسی مصطفیٰ، مصطفیٰ جاندا ہے یا خدا جاندا ہے۔ جزاک اللہ۔